عاشق سوئی حقیقی جیڑا قتل معشوق دے مننے ہو عشق نہ چھوڑے مکھ نہ موڑے توڑے سہ تلواراں کھنے ہو جت ول ویکھے راز ماہی دے لگے اسے پنے ہو تے سچا عشق حسین علی دا یا حضرت باہو سر دیوے پر راز نہ بننے ہو گزارش کر رہا ہوں جگر گوشہ حضور سلطان العارفین شیخ طریقت اللہ صاحب زادہ پیر محمد ندیم سلطان صاحب سروی قادری نعرہ بیگونی میں صفا کیجئے نعرہ تکبیر محبت کے ساتھ نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحقیر نعرہ سلطانیہ حضرت صاحب زادہ پیر محمد ندیم سلطان صاحب قادری بنی سرپرستی اللہ بام غوثیہ سلطانیہ پاکستان السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ محمود الرحمن الشہید علی رسول کریم سبحان اللہ ما شاء اللہ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم صدق الله مولانا العزيز ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما الصلاه والسلام عليك يا سيدي حبيبي يا رسول الله وعلى اليك وصحابك يا نبي الله بسم اللہ قسم اللہ دعا بھی لینا بھارا ہوں نال شفاعت سرور عالم چھٹسی عالم سارا ہوں حدوں بے حد درود نبی دے جس دا ایڈ پسارا ہوں میں قربان تنہا خون یا حضرت باہو جنوں ملیا نبی سہارا ہوں بے حد حمد و ثنا اس خالق نے عظیم واسطے جس خالق نے ماں جیسی بزرگ ہستی نوں اپنی محبت کا عنوان آخیا اور درود نبی پاک صاحب اولاد صلی اللہ علیہ وسلم دی پاک ذات سے جنہوں نے ماں ماں عظمت اور ان کی روحانیت کے بارے اصحاب رسول نے آگاہ فرمایا دعائے چلن تقریب حاجی محمد امیر افضل محمد اظہر سلطانی نے اپنی والدہ مرحومہ دے احسال ثواب واسطے اس محفل کا انعقاد کیتا اللہ رب العزت انہوں نے اس کاوش میں سارے کا آمرا اٹھنا بولنا قبول و منظور فرما کے مرحومہ کی قبر اور حشر کی منزلوں میں آسان فرمایا علماء کرام تشریف فرما ہے الحمدللہ محمد اکرم شاکر صاحب اکرم عمر صاحب ایسے بزرگ علماء کرام تشریف فرما ہے جنہ کو اللہ کے محبوب دے دین دا علم موجود ہے اور اچھا بیان کرنے والے کہ اج ڈیوٹی میری لائی گئی ہے اس واسطے میں حاضر خدمت ہاں دل تے آئی کہ آپ حضرات کا بیان سنایا جائے لیکن ساتھیوں کی مرضی نہ لے لیے کہ
اج میں کچھ گزارش کراں، اللہ پاک میرا بیان کرنا آپ دا سننا اساں سارے واسطے عمل دی توفیق عطا فرمائے۔ قرآن مجید فرقان حمید دی جیڑی مبارک آیت کریمہ آپ حضرات دے سامنے تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے، اس دا ترجمہ کچھ یوں ہی ہے، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ دے نام کو شروع کر دیا جو رحمان بھی ہے جو رحیم بھی ہے۔ صوفیاء نے اس دا اظہار ان کیتا، اللہ دے نام کو شروع کر دیا، اس میں اللہ کو شروع کر دیا جس وچ رحمان اور رحیم پوشیدہ ہے۔ تائیں میرے شیخ کامل نے فرمایا کہ بے بسم اللہ اسم اللہ اللہ تی بھی گہنا بھارا ہو نال شفاعت سرور عالم چھٹسی عالم سارا۔ اس آیا مبارکہ وچ اللہ رب العزت نے اپنی ذات کا ذکر نہیں کرتا، اپنے اسم کا ذکر کرتا، بسم اللہ الرحمن الرحیم، اس میں اللہ کو شروع کر دیا جڑا رحمان اور رحیم ہے، اللہ کے نام تو شروع کر دیا جس وچ رحمان اور رحیم، لیکن اسم کا ذات کا تعلق نہیں۔ اللہ رب العزت نے اس آیت مبارکہ وچ ابتدا اپنا اس میں ذاتی بیان فرمایا، اور جوڑے اس میں ذاتی پوشیدہ ہے انہوں دو صفاتی ناموں کا بھی ذکر فرمایا، بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ اس میں ذاتی اور رحمان اور رحیم، یہ اللہ رب العزت کے صفاتی نام ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم اس میں اللہ کو شروع کر دیا جس میں رحمان اور رحیم پوشیدہ ہے، اور جڑیاں سیانیاں ماما ہوندیاں یا جنہ دیا سیانیاں ماما ہیں، جدن انہوں دے بچے انہوں دے اکھیاں دے سامنے آوے ہیں وہ اے ہی آیا مبارکہ تلاوت کر دیں بسم اللہ۔ میں تھوڑی بڑے والی تقریر تو ہٹ کے گل کیا کر رہا، اس واسطے خلاصہ میں نہیں پتا کہ بیان ہو سکتا، لیکن عرض یہ پہ کرتا کہ جڑیاں ماواں سیاڑیاں ہوں جنہاں دا تعلق اللہ رب العزت دی معرفت دے حقیقت نال وابستہ ہوتا ہے، جدن بھی انہوں کی اولاد وچوں کوئی سامنے آتا ہے، دھی آوے پتر آوے بھرا یا کوئی دل نو ٹھارن والا سامنے آئے تو وہ لفظ یہی کٹتا ہے یا کٹ دیے بسم اللہ، بسم اللہ، اور بسم اللہ تو اس ابتدا کی اور اس وچ رحمان اور رحیم خوشی کا۔ اور جس بی بی نے کثرت نال اپنے ملن والے بسم اللہ کی تعلیم تو آگاہ اللہ رب العزت اسی بی بی کے متعلق ارشاد فرماتا ہے، اے لوگو میں تے 70 ماما تو بھی زیادہ تواڈے نال پیار کر رہا، 70 ماما تو بھی تواڈے نال پیار کر رہا۔ ان کی وجہ اور یہ حقیقت صوفیاء نے کیا بیان فرمائی، صوفیاء یہ بیان فرماتے ہیں کہ جس کے لباں میں ہر ویلے اللہ اللہ کا ذکر موجود ہو، کسی نو ویکھے تے آکھے بسم اللہ، اس دے دتے ہوئے رزق وچوں کوئی کھاوے یا پیوے تے آکھے بسم اللہ، اللہ پاک فرماندا ہے ہو ہی نہیں سکدا میرا ہر ویلے نام لوان والا یا نام لوان والی ہوے تے میں اون دی حقیقت تے معرفت نہ بن ونجا، میں 70 ماما تو زیادہ اس نال پیار کردا تے جس نال میں پیار کر لواں اون دی اولاد وچوں اگر فجر دی اسے وضو نال جس نال اس مانو سجدے کیتے اسے وضو نال جدن اس اپنی ماں نو ویکھی تے کئی مقبول حجاں دا ثواب
بیان عطا فرما جس وضو نال اس دی اولاد وچ جڑی انہوں بسم اللہ آلانا لی اس دی اولاد وچ فجر دی نماز جڑا اس وضو کیتا اسے بھاوے وہ بچی ہوے بھاوے وہ بچہ ہوے فجر دی نماز اس ادا کی تھی اور ادا کرن تو بعد وہ کسی اور دے نہیں گیا اپنے ماں باپ دے قدماں وچ آیا اور محبت اور الفت نال جدن اس اپنی ماں دا چہرہ ویکھیا باپ دا چہرہ ویکھیا اس وضو نال جس نال رب نو سجدے کر کے آیا ہے اللہ پاک نے فرمایا میرے سونے اپنے نال محبت کرن والے نو دس دے کہ کئی مقبول حجاں دا ثواب میں انہوں ایک نگاہ نال عطا کردا ہوں جڑا بسم اللہ آکھے ان دی دھی تے پتر ہوے نمازی تے پڑھے بھی فجر دی نماز کیڑی پڑھے فجر دی نماز وچ کے وزن کے ہے وزن کے ہے نا الصلاۃ خیر من النوم اوے نماز چنگی ہے سمن دو اوے نماز چنگی ہے سمن دو تے جڑی نماز چنگی ہے سمن دو اوہی نماز جگاندی ہے اے رب نو سجدہ کرن والے تو اللہ نو سجدہ کیتا اللہ دی بارگاہ وچ طلب کردا رہے اور تیری طلب اے ہے کہ انم تا علیہم کہ مینوں انعام یافتہ بندیاں دے رستے تے چلا جدوں تو اے انعام یافتہ بندیاں دے رستے دی دعا مانگ لئی اور اپنے محبوب دی بارگاہ وچ اتحیات تے بیعت سلام پڑھ لیا تو پھر تو دعا مانگی رب جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لی اگے کہ ہے وللمؤمنین یوم یقوم الحساب اے نیند تو بہتر ہے کہ ایک رب نو سجدہ نہیں چھوڑنا تے دوسرے اپنے والدین دی زیارت نہیں چھوڑنا کیونکہ کملی والے نے فرمایا جس نے صبح دی نماز تو بعد اپنے والدین دی زیارت کیتی کئی مقبول حجاں دا ثواب ملا سی اور سارا سلسلہ جڑا سلطانی قادری ہے یہ تعلیم ہی ماں باپ دا ادب دے ماں باپ دا ادب دے دیے جس مائی دے دعائے چلم وچ اساں سارے حاضر ہیں اے اساں کوئی احسان نہیں کیتا کہ ساڈا شکریہ ادا کیتا جائے بلکہ اس خاندان دا احسان ہے سلطان صاحب دے مشن انہوں نے حضور سلطان العارفین رحمت اللہ علیہ وسلم محبت کی تھی انہوں نے طریقت سے چلے انہوں نے معرفت لوگوں تک پہنچائیے اور جہے سلطان صاحب کا خالی نام سنتے ہوتے ہیں انہوں نے نام سنایا ہی آئی تو انہوں لوگوں پیدل سلطان کا وہ دربار سے لے پے اس واسطے سارے سلطانی سلسلے میں ہے ہی ماں باپ کا ادب کیونکہ سارے جان دن کہ شہنشاہ فرمایا میرے تو آن تو پہلے میرے مائی باپ کول ہو دے جڑا ہی جانا ہے پہلے شور کوٹ سلام کرٹ جانا ہے پھر شور کوٹ تو بعد سلطان صاحب کے دربار تھا میں اپنے حضرت صفی سلطان غلام صاحب رحمۃ اللہ علیہ کو پوچھے حضرت یہ کی وجہ ہے کہ سلطان صاحب جس عرفہ دے بادشاہ ہو سلطان الفقر ہو لیکن انہوں نے والدین کو ہو تو جانا ہے حقیقت ہے میرے حضرت صاحب فرماندن کی وجہ یہ ہے کہ مریدین واسطے یہ تلقین کی جاتی ہے کہ جس نے اللہ کی معرفت حقیقت دے مزار تے بہنا ہوئے عرف نے دس دن کہ جدن تک تواڑے تے تواڑے ماں پیو راضی نہ ہو سن اس ویلے تک معرفت حقیقت دے کدی طالب تساں ہو سکتے کیوں کیونکہ اس وچ رحمان تے رحیم پوشیدہ ہے اس وچ رحمان تے رحیم اے میری گلاں سمجھ نہیں آندیاں پئی ہیں اس واسطے اس میں اللہ جو شروع کرتے ہیں جس وچ رحمان تے رحیم پوشیدہ ہیں وہ اس میں اللہ ہے ہن باقی رحمان تے رحیم اے اس میں صفاتی ہے اس میں
اس میں صفات ایمان اس وچ صفت ہے صفت پائی جاندی ہے ہن اس وچ پوشیدہ ہے کیڑی شے رحمان تے رحیم اس میں اللہ وی اے غیر یاد رکھے میں ذات دی گل نہیں کر رہا اسم دی گل کر رہا اگر اسم دی زیارت نال اسم دی زیارت نال باوضو جڑی تساں زیارت کردے ہو اس میں اللہ دی زیارت نال کئی مقبول حجاں دا ہر روز کوئی ثواب ملتا ہے تے جس نے ذات دی زیارت کیتی ہو سی اس دا مقام کتنا ہو سی ہن اس رحمان تے رحیم پوشیدہ ہن رحمان کے لیے رحیم کے رحمان دی صفت یہ ہے کہ منسوں سے دے سی نہ منسوں تے نہ دے سی رحمان دی صفت یہ ہے منسو دے دیسی نہ منسو تے نہ دیسی رحیم دی صفت سے ہے منسو تاوی دیسی نہ منسو تاوی دیسی اور اے دو کس وچ پوشیدہ ہے تے اس میں اللہ کس وچ پوشیدہ ہے اس میں اللہ وچ اس میں اللہ وچ کے اسرار پوشیدہ ہیں رحمان تے رحیم دے اے پوشیدہ ہیں کہ منسو تے دیسی نہ منسو تے نہ دیسی پھر رحیم دی صفت کے منسو دیسی نہ منسو تاوی دیسی ہن صفت رحمان تے کس نو پیدا کیتا گیا والد صفت رحمان تے کس نو پیدا کیتا گیا والد اور صفت رحیم تے کس نو پیدا کیتا گیا ماں نو کس نو ماں نو باپ کول منسو دیو دیسی نہ منسو تے اس دیونا کوئی نہیں تے ماں کول منسو تاں وی دے سی نہ منسو تاں وی چھپا چھپا تے تواڈے واسطے سبحان اللہ ایسے بجو ہے ہن جڑے رب کول منگ دین اللہ کول منگ دین انہاں نوں وی دیندا ہے جڑے نہیں منگ دے انہاں نوں وی اوہی دیندا ہے احمد ندیم قاسمی آتے ہیں نا کہ رزق کی خاطر زمین کھودی تو پتھر ملے اور ادھر پتھر میں کیڑے کو غذا ملتی رہی ہے ادھر پتھر میں کیڑے کو غذا ملتی رہی ہے اسا رزق واسطے کوشش کرتے ہیں اللہ سانو اس زمین وچ اپنا رزق عطا فرما دیندا ہے لیکن ایک اسے وٹیاں وچ ایک کیڑا موجود ہے لیکن وہ اللہ کی حمد و ثنا وچ مصروف ہے رزق کی تلاش نہیں کر رہا کیونکہ ایک پتھر وچ ہے اوندا کام ہے یہ کہ ہر ویلے اپنے رب کی ثنا کرتا رہندا ہے تے اللہ پاک اس دا رزق اتھے بھی پہنچا دیندا ہے ہوں اس میں اللہ بھی شروع کرتے ہیں جس میں رحمان تے رحیم پوشیدہ ہے رحمان کی صفت ہے منسو تاں وی دیسی نہ منسو نہ دیسی ہوں مسلمان کا کام ہے کہ اپنے رب دی بارگاہ وچ ہر ویلے منگدا ہویا نظر آئے جی میں حضرت اقبال رحمت اللہ علیہ نے فرمایا محروم تماشا کو وہ دیدہ بینا دے دیکھا ہے جو کچھ میں نے اوروں کو بھی دکھلا دیا جدن امت مصطفیٰ نے دیکھ لیا کہ ہر نماز اپنے رب کی بارگاہ منگتے رہتے ہیں اس واسطے کہ ایسا اس رحمان کی صفت موجود ہیں منگتے ہیں اے اللہ جدن نماز ختم کر لیندے ہیں وہ کچھ بھی عطا فرما دیندا ہے جڑا اسا رب دی بارگاہ وچ منگیا ہوئی ہے سبحان اللہ اپنے رب دی بارگاہ وچ منگیا ہے کیونکہ تو سدوائے چوں نہ مچایو میں اس گل نو پھیلاندا نہیں مختصر کردا ہاں کہ کتنی شان ہے ماں دی کتنی شان ہے ماں دی کہ جڑے رحمان اور رحیم پوشیدہ ہے اوندا دیدار مقبول حجاں دا ثواب ملتا ہے ہوں بسم اللہ الرحمن الرحیم دی تعریف بھی حضرت عباس رضی اللہ تعالی عنہ کہ عرض کردے سونے سارے قرآن دا علم کس وچ موجود ہے اللہ دے محبوب فرماندے سورہ فاتحہ ہے کس وچ ہے سورہ فاتحہ وچ ہے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک الرحمن مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین یعنی کہ قرآن دا سارا علم کس میں موجود ہے
سورہ ہے سورہ فاتحہ تو پڑھ لی ہے اپنے اپنے مکاتب فکر دے ترجمے اٹھا تے ویکھ لو سارے ویکھ لو کہ سورہ فاتحہ وچ رب نے کی مقام تے اسرار رکھے ہوئے پھر حضرت عباس رضی اللہ تعالیٰ نے کچھ دن سونے آ سورہ فاتحہ دا علم کس تھی حضور نے فرمایا بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ الرحمن الرحیم ہوں بسم اللہ الرحمن الرحیم کا تسا صوفیانہ ترجمہ سن بیٹھے ہو کہ اس میں اللہ جو شروع کرتے ہیں جس نے رحمان رحیم پوشیدہ ہے پھر عرض کی سنیا بسم اللہ الرحمن الرحیم دا علم کس وچ پوشیدہ ہے اللہ دے محبوب فرمانے بسم اللہ دی بے وچ کس وچ پٹھوار والے دی بے نو زیادہ جانا جا اور کوئی جانا ہے جانا جانا یا نہ جانا ہے پر ہوں ممی ڈیڈی والا کام آ گیا ہوں بے والا کام ہی نہیں رہا بے والا کام ہی نہیں رہا سائیں نے فرمایا کہ بسم اللہ دی بے بے بسم اللہ دی وہ جس وچ رحمان رحیم پوشیدہ ہے بسم اللہ دی بے وچ پھر پوچھا حضور بسم اللہ دی بے دا علم کس وچ پوشیدہ ہے سرکار نے فرمایا بے دے نقطے وچ کس وچ ہے بے دے نقطے وچ ہوں نقطے وچ سارے قرآن دا علم تے فیض جڑا اللہ رب العزت نے اپنے محبوب تے آشنا فرمایا اور صحابہ نے اس کی تلاوت کی تھی ہوں ایک نقطے وچ وہ پوشیدہ ہو گیا ان کا اسرار ان کی حقیقت ان کی معرفت اس نقطے وچ آ گئی ہوں حضرت عباس رضی اللہ تعالیٰ نے کردن سنیا وہ نقطہ کتھے وے کدی درختوں کے پتیا نے پڑھیا جا رہا کدی کدی چمڑے تے لکھی ہوئی آیتاں پڑھیا جا رہی ہیں لیکن کتاب کتابی شکل بھی اتنا لیکن کسی صحابہ نے نہیں پوچھا کتاب کتھے وے کتاب کتھے کتاب دا نہیں پوچھا جا رہا کہ وہ کتاب کتھے ہے پوچھن دی لوڑ ہی کوئی نہیں کیونکہ اگر اقبال نو پتا ہے کہ وہ کتاب کتھے وے تے ابو بکر عمر عثمان و علی نو نہیں پتا کہ وہ کتاب کتھے وے اقبال نے بتائی اقبال نے پتا کہ لوہ بھی تو قلم بھی تو تیرا وجود الکتاب ہوں الکتاب کتاب ہے حضور دی ساتھ کتاب کے ہے حضور دی ساتھ ہوں اس کتاب دا علم دا جڑا نقطہ ہے وہ کتھے ہے جس رحمان دے رحیم پوشیدہ ہے ہوں کتاب کی تلاوت کرنے والے پوچھتے پہ حضرت عباس نے پوچھا کتاب وہ نقطہ کتنے میں جڑا سمٹ دے آیا سرکار نے اپنے ہر اصحابی دے محبت نہ ویکھیا تے جناب حضرت علی دے موڈیاں تے ہاتھ رکھ کے فرمایا علی دے دل وچ ہے رحمان رحیم پوشیدہ ہوئے اللہ نے انہوں 70 ماما تو زیادہ آکھے کہ میں انہوں نے پیار کرنے والا جس دے دل وچ رحمان رحیم ہوئے اس دے نال پیار کرنے والا صبح دی نماز پڑھتے بھنگ چرس پیتے نہیں صبح دی نماز پڑھتے اسے وضو نال اگر ماں نو ویکھے تے مقبول حجاں دا ثواب ملدا پیا تے جڑا سارے قرآن دا علم سمٹ دے علی تے دل وچ آ ونجے تے جڑا علی نو ویکھ لوے تاں تے سائیں نے فرمایا جس نے علی نو ویکھیا عبادت کیتی جس نے علی نو ویکھیا عبادت کیتی تے اس واسطے سنگیو بسم اللہ الرحمن الرحیم دا نقطہ ٹر گیا نے علی دے ہن علی دے دل وچ کیڑی شے رحمان تے رحیم کیڑی شے اے او کام نہیں ہے کہ ڈٹھا وکھرا رواج نہ کوئی روزہ نہ نماز جے تو پوچھیے تے کہندے نے جانے یار عبادت نہیں ہے عبادت اللہ واسطے ہے جڑا ماں واسطے حکم آ گیا جن 70 ماں تو زیادہ رب پیار فرماندا پیا اوندے محبوب دا فرمان ہے جس نے صبح دی نماز تو بعد اسے وضو نال ماں دی زیارت کی اونوں مقبول حجاں دا ثواب تے جس نے علی دی زیارت کیتی ہو سی سبحان اللہ
جس نے علی دی سیادت کی اسی انہوں کا پھر مقام کی ہو سی. حضور نے فرمایا جس نے دیکھا اس واسطے اس کی تفصیل اس کی حقیقت بڑی وسیع آئی. ہوں چونکہ جٹال شریف ہے کہڑا شریف جٹال شریف ہے ڈاٹیا کی دھرتی ہے خود ہی آشق خود ہی معشوق خود ہی طالب خود ہی مطلوب آپ ہی مولوی ہیں آپ ہی ناتھ آپ ہی خطیب ہیں باویں اخیر تے آپ چھوڑیں کہ خصوصی خطاب نہ ہو جائے ایک ناشری درانی جو نہ آخیا کہ حشر حشر فیصلہ نہ ہو سکے میں کہ فیصلہ کیسے ہو سکے شہر فیصلہ نہیں ہے فیصلہ اصل مقصد یہ ہے کہ حشر فیصلہ ہو سی حشر دا کہندا فیصلہ ہو سی کہندا فیصلہ ہو سی ہن ہن پتہ ہے کہ حشر کون ہے کیا بات توجہ ہے حشر فیصلہ ہو سی لیکن فیصلہ ہوندا منیا ہوا سی جڑا حشر ہو سی کون ہو سی ہاشر کون ہے یہ پتہ ہے ہاشر کون ہے ہاشر کا میں نہیں ہے اٹھانے والا یا اٹھنے والا اٹھانے والا یا اٹھنے والا اتھاؤں تو میں شر نکلے ہیں نا میں شر والے دن اٹھایا ویسے ہشر والے دن اسی واسطے آ رہے نا ہشر والے دن فیصلے ہوتے ہیں سن فیصلے ایسا آ دیا نا فیصلے ہوتے ہیں تا ہی آلہ حضرت فرمانے خوف نہ رکھ رضا ذرا تو تو ہے عبد مصطفیٰ تیرے لیے امان ہے تیرے لیے امان ہے عبد مصطفیٰ نو کیوں نہیں خوف ہوئے اس واسطے خوف نہ ہوئے ہشر والے دن خوف تو کن ہے آلہ حضرت فرمانے کوئی لوڑ نہیں خوف نہیں کیونکہ ایسا ہونا ہی سارے ہشر نال ہے محبوب خدا دے انہاں وچ ستواں یا نواں نام سرکار دا ستواں یا کیڑا نام نواں میں نوں اچھے طریقے نال یاد نہیں اللہ کوڑ بلاون کو معاف فرماوے ستواں نام ہے یا نواں نام اپنے اپنے گھر وچ سونے قرآن کھولو پہلا صفحہ اٹھاؤ محبوب دے نام ہو سن انہاں وچ ایک نام حشر ہے ہاشر اس واسطے ہاشر سارے نال ہو سکے فیصلے بھی دے سن لیکن نصیب اسے کا بہتر ہو سکے جس نے ہاشر کی اطاعت کی سی اللہ پاک سن اطاعت کی توفیق عطا فرمائے اس خاندان دیا دین واسطے بڑی خدمت چاہے مسجد کا معاملہ ہوگا اس خاندان نے بد چڑھ کے مسجد کی خدمت کی علماء کی خدمت کا مسئلہ ہوگا علماء کی بد چڑھ کے خدمت کی نے سنگیو اپنے ماں پیو بھاویں دنیا دے تواڈی اکھیاں دے سامنے موجود ہوویں تاں وی تواڈے واسطے رحمت ہے اگر قبر وی چلے گئے تاں وی تواڈے واسطے انشاءاللہ پھر کبھی گل کرسا اللہ پاک مرحومہ مقبرہ دے قبر دے درجات نوں بلند فرماوے اور ساڈا اپنا آمنا بننا اسا سارے دا قبول اور منظور فرماوے بما علینا ساتھ پیدا تو
لإلاف قريش إلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. إن رحمة الله قريب من المحسنين وما أرسلناك إلا رحمة للعالمين. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه وبارك وسلم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. تمام حاضرين اول آخر درود پاک سورة الفاتحہ سورہ اخلاص کی تلاوت فرمائیں. الحمدللہ اعزہ اقربا نے ورثا نے اولاد نے حضرت مائی صاحبہ کے لیے 237 مرتبہ ختم قرآن مجید 400,000 مرتبہ آیت کریمہ 1,200,000 مرتبہ پہلا کلمہ شریف 400,000 مرتبہ تیسرا کلمہ شریف 426 مرتبہ سورہ یاسین شریف 200,000 مرتبہ درود مقدسہ بسم اللہ شریف سبحان اللہ قل شریف 100,000 مرتبہ استغفار 200,000 مرتبہ یا حی یا قیوم یا رحمان و یا رحیم اسماء الہیہ کا ورد وظیفہ جتنا بھی کیا گیا یہ اہتمام انسرام ہوا آپ حضرات بھی تلاوت فرما کے درود پاک کا نذرانہ بارگاہ رسالت امام میں عرض کر کے ثواب لطف فرمائیں. پیرے طریقت علامہ پیر محمد ندیم سلطان قادری صاحب آپ سے درخواست ہے کہ بالخصوص مائی صاحبہ اور عالم اسلام کے لیے دعائے خیر فرمائیں. Thank you.
اللهم صل على سيدنا ومولانا محمد المبارك وسلم تسليما يا رب الكريم تلاوت کلام پاک کیا تو درود و سلام تک تیری ہم تیرے محبوب کی نعت جو ختم شریف پڑھیا گیا ہے سورہ فاتحہ سورۃ اخلاص اللہ خدروشی جو اہتمام تعام کیتا گیا ہے اے اللہ تیرے محبوب پاک علیہ الصلوۃ والسلام کی بارگاہ وچ حدیث ہم تو ختم پیش کرتے ہیں قبول اور منظور فرما جو تیری بارگاہ وچ تیرے محبوب کی بارگاہ وچ قبول اور منظور ہویا ہے انبیاء کرام رسول صدیقین شہداء صالحین اور قرب قیامت تک جتنی بھی صحیح عقیدہ اور واحد ہماری بارگاہ وچ حدیث ہم تو ختم پیش کر دیں میرے مارے قبول اور منظور فرما دیں خصوص محمد امیر افضل محمد اظہر سلطانی کی والدہ مرحومہ اور والد مرحوم کی اور انہوں نے خاندان کے جتنے چھوٹے وڈے مرد عورتیں بچے بچیاں پہلے ایمان دنیا کی رخصت ہوئے انہوں نے اروان و پیش کر دیا میرے مالک حضور فرماتے ہیں جتنے بھی سنگی ساتھی اس محفل دعا وچ حاضر ہوئے میرے مالک ساڈے خاندان کے جتنے چھوٹے وڈے مرد عورتیں بچے بچیاں ایمان دنیا کی رخصت ہوئے انہوں نے اروان و پیش کر دیا میرے مالک قبول اور منظور فرما علماء کرام تشریف لے آئے جنہیں کا نام ہونا اٹھنا پاؤنا اے اللہ قبول و منظور فرما دے مرحوم دے قبر و حشر دی منزل نو آسان فرما دے بیماراں نو شفا کاملہ عطا مسافراں نو منزل مدینہ نصیب فرما دے اے اللہ قرضداراں نو قرض ادا کرن دی توفیق عطا فرما دے بے اولاداں نیک سارے اولاد عطا فرما دے اے اللہ تو کریم ہے اساں سارے دے حال تے رحم و کرم فرما تو رحیم ہے اساں سارے دے حال تے رحم و کرم قلت اللہ وسیلہ ادری کنی ادری کنی ادری کنی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم